تو سب صحابی جنتی ہیں، سب صحابی اللہ انہاں تے راضی ہے، سب صحابی ہدایت جا ستارہ ہے، ایں پو جے کو انہاں جو گستاخ ان دی سزا بت۔ سائیں فرمائندا من سب اصحابی، جے مانو مجھے کہیں بہ اصحابی کے گار دینی، ناشائستہ لفظ گلایو، کہیں بہ مجھے صحابی دی مدینے والے سائیں فرمایا تے ستنی آسمانن جا ملائک انہاں تے لعنت وجھن۔ نبی رسول مقرب فرشتہ انہاں سبنی جی انہ مانو تے لعنت آ جے کو مجھے صحابن کی گھٹ وٹھو گلائے۔ گل سمجھو پو ہن جن تے پھٹکار لعنت وسے تو کہ زیب دیے تو جو انہیں سا یاری رکھی، تو کہ گال ٹھہے تھی جو تو انہیں سا یاری رکھی، ہاں یا انہیں جی مجلس میں انہیں جی کچھری میں ونی، یا انہیں جو گال ہی ونی بدھی، یا گال ٹھہے تھی تو کہ پو اج تکر وائد دو تو انشاءاللہ اسان صحابن جا غلام ہیں، صحابن کا صرف فدا ہے۔